دا ور ټیم دا اور اور پیپل دا دی والا حالت دی اور دا سیبستین لاونج ڈسکاؤنٹ دا یو چیف ایکسی افسر دا اور الیکس بینچ دا چیف ٹیکنیکل افسر دا اور میشل کوہن دا ڈسکرائبڈ ا پارٹنرشپ دا اور ایکسپرٹ اف انفلوئنسر دا اور میک اور میکسیم سیپٹی دا چیف مارکیٹنگ افسر دا اور یو کیلی چیس دا یو فاؤنڈر ماسٹر دا اور 10 ایئرز ایکسپیرینس دا اور بلاک چین دا ٹاپ 50 موسٹ انفلوئنس پیپل دا اور یو کرپٹو کرنسی دا اور ڈین ہوش دا یو کرپٹو انڈسٹری فاؤنڈر دا اور دا والا ایڈوائزر چی دا 6 جمع ایئرز بلاک چین ٹیکنالوجی دا اور وت مارک از ویری ایگزیکٹنگ فار دا فیوچر اور دا والا جنوری کی 2021 کی دا آئی ڈی انسیپشن دا اور فیبرری 2021 اسٹارٹنگ آف دا انیشیل پلیٹفارم دا اور یو فسٹ الفا ریسیوز دا اور انیشیل ٹیسٹنگ اسٹارٹ تھا اور بیٹا ریلیز دا اور مئی کی جگہ اسمارٹ کانٹریکٹ ڈیولپمنٹ اسٹارٹ کیجیے اور جنوری کی جگہ دا جون کی جگہ بلاک چین ایف ریلیز کیجیے اور ٹیسٹنگ ریبینڈنگ اور اگینسٹ دا ایکونکس ایجنسی سائٹ لاؤچ پیڈ دا اور دل تک کے دن آباد دا دیول دس کی کمپلیٹ شو اور دل تک میں وی پی اسمارٹ کانٹریکٹ آیا اور آڈیٹی سیکورڈ اسمارٹ کانٹریکٹ تھا اور آئی بکس نیٹو انٹیگریشن دا اور این ایف ٹی مینیٹنگ دا اور این ایف ٹی گیلری مارکیٹ پلیس تھا اور دا یو نیٹو ٹوکنس یو ایس ٹی سپورٹ کئی اور یو ایتھیریم پلگ پالوگین آئینوانکس ٹوکن سپورٹ کئی اور بیناس ٹوکن دا اور دا والا چی دا ای آر سی چی دا 2981 این ایف ٹی دا اور دا یو آئینکس ٹیکنکس دا اور آئینکس پلیٹ فارم لاؤچ کیمفورٹ تھا اور یو انوائرمنٹ فارم پلیٹ یو ایکسی دا اور دا یو بلڈنگ برائٹس دا اور یو انویسٹنگ کروس تھا اور یو ایکشنس میک آپ آفر دا اور دا یو ایزی ایکسس دا اور فٹ فار کنورٹیڈ دا اور دا کنورٹ کئی آف آئیکونک ٹوکن اور آئیکونک اسٹیکنگ کے اور دا یو آئیکونک گوس موبائل اور اینڈ راؤٹ دا اور آئیکونک آر اے او دا اور سیکنڈ ایڈیشن دا انڈسٹری گیم دا اور دن آباد دا دیول دکتوس دا گیٹ وائی پیپر ناؤ ہم دل تو سے کتا شے اور دل دا گیٹ ان ٹچ ان جو سے ٹچ کئی اور فیل اور آسکنگ اینی تھنگ اباؤٹ سا آئیکونکس وی ویل رسپونڈس سونس دل دکتوس دا فل کے سپل فل نام میر کوا شے اور دن آباد دل دکتوس دل دکی میسج ہم کوا شے اور دل دکی دا ٹیلی گرام دا دل دکتوس دا جوین کوا ہم سے ٹیلی گرام گروپ تا اور دل دکتوس دا میسج سینڈ کوا شے دا نے کلک کئی اور دن بعد دا والا گیٹ لاسٹ اپ ڈیٹ دا کریٹ کئی پیسم گیمرز آپ گیمر دا اور دل دکتوس پل یور ای میل ہم ایر کوا شے اور دا والا پلیٹ فارم دا لائٹ پیپر دا اور کمیونٹی دا ٹیلی گرام دی ٹویٹر دا ٹویچ دا اور ڈسکورڈ دا آئیکونک اور آئیکونک ایکسپرٹ آن دا موومنٹ اور دل دکتوس آئیکونک آل رائٹ ریزروڈ